کتھے نبیاں دا امام کتھے جتی نو ٹانکے پہ لاندے ہو فرمایا عائشہ جے کل نو کوئی بادشاہ آیا کھے نہ منبر تے بہ کے بادشاہی کرنا والے رسول دی سنت بے ادا کرنا اور سڑک دے کنارے بیٹھ جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے نبی محمد دی سنت بے ادا